بار گئے حضرت قرار میں حاضری ہو رہی ہے سننے کا کہ علی شیر خدا دا سب شیراں تو آلہ علی شیر خدا دا سب شیراں تو آلہ جس دے سامنے ٹھہر نہ سکیا جس دے سامنے ٹھہر نہ سکیا کوئی بڑیا زورا سبق بہادرہ دا یا علی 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 لا فتح علی نعرہ علی دا ہر میدان اندر شہیدہ غازیاں دا رہنما علی شہیدہ غازیاں دا رہنما علی